ست پت ہوندے سن، پر ہانڈی اک ہوندی سی۔ پیڑ ہوندی اک نوں سی، ہر اکھ روندی سی۔ کسے کول کسے دا وی بہن دا نئیں ٹائم اے۔ ہر بندہ اپنی وقتی اکڑ اتے قائم اے۔ اج دی اس ویڈیو وچ میں گل کراں گا کہ اک پوتا اپنے دادے نوں پچھدا ہے کہ تہاڈے ویلے وچ کی ہوندا سی، اپنے ویلے دی گل سناؤ۔ تے دادا اوہنوں اپنے ویلے دی گل سناندا ہے۔ اوہ دسدا ہے کہ اج ٹریفک بڑی ہو گئی ہے، اج چہل پہل بڑی ہو گئی ہے، لوکی دنے سوندے، راتی نئیں سوندے۔ اوہناں نوں ساریاں گلاں دسدا ہے اپنے دور دیاں، لیکن اک نظم دی راویں۔ اوہ نظم کی ہے، دادا اپنے پت نوں کی دسدا ہے، میں اج تہانوں دسن جا رہیا ہاں۔ اس توں پہلے اگر تسی میرے چینل تے نویں ہو تے ایہنوں سبسکرائب کر لوو، کیونکہ ایویں دی معلوماتی ویڈیو تہاڈے کولوں مس نہ ہو جاوے۔ سمجھ نئیں آندی مینوں اج دا کی دور اے، بندیاں توں ودھ ایتھے گڈیاں دا شور اے۔ وڈے وڈے گھر ایتھے وچوں خالی پئے نیں، گھر وچ لبھدے نئیں بندے کتھے گئے نیں۔ اک ساڈا دور سی، اک ساڈا دور سی، بھاویں گھر کچے سن، ویہڑے وچ منجے ڈاہ ڈاہ، بہندے سب کٹھے سن۔ ست پت ہوندے سن، پر ہانڈی ہک ہوندی سی۔ ست پت ہوندے سن، پر ہانڈی اک ہوندی سی۔ پیڑ ہوندی اک نوں سی، ہر اکھ روندی سی۔ اج ایتھے بن گئے جو روڈ سارے پکے نیں۔ اج ایتھے بن گئے جو روڈ سارے پکے نیں، فیر وی پیندے ایتھے ساریاں نوں دھکے نیں۔ کھان والی شے کیہڑی چج دی جے لبھدی، کھان والی شے کیہڑی چج دی جے لبھدی، بیماریاں نیں ایسیاں، توبہ توبہ کرو رب دی۔ اک ساڈا دور سی، ٹانگے دی سواری سی، خالص ہر شے سی تے اک ادھی بیماری سی۔ کھلی ڈلی تھاں سی، ہوا سی کوئی چلدی۔ کھلی ڈلی تھاں سی، ہوا سی کوئی چلدی۔ سب کجھ گھر دا سی، بکھ کیہڑی گل دی؟ شہراں وچ ہر پاسے بکھ پئی اے وسدی۔ شہرداری ساری ویکھی، پیسے پچھے نسدی۔ کسے کول کسے دا وی بہن دا نئیں ٹائم اے۔ کسے کول کسے دا وی بہن دا نئیں ٹائم اے۔ ہر بندہ اپنی وقتی اکڑ اتے قائم اے۔ اک ساڈا دور سی، رجے پجے رہندے ساں۔ کئی کئی گھنٹے اسی بوہڑاں تھلے بہندے ساں۔ پانی نئیں سی خوناں وچ، سچا ہر خون سی۔ شکر اے خدا دا اودوں ہوندا نئیں فون سی۔ چھوٹیاں نوں اپنے توں وڈے دی پچھان سی۔ پیو دا کوئی ڈر سی تے ماں دی کوئی شان سی۔ ہن جگ مگ اینی اے کہ رات دن لگدی، اس لئی شہریاں دی اکھ دنے لگدی۔ دور اوہ وی چنگا سی تے دور ایہہ وی چنگا اے، بس اس دور وچ اینا جیہا پنگا اے۔ اج ساریاں چکیا بے قدری دا چھابا اے۔ اج ساریاں چکیا بے قدری دا چھابا اے۔ جوان ایتھے بہتے نیں تے ٹاہواں ٹاہواں بابا اے۔ میری ایہہ چینل نال تسی جڑیو تے ایہہ تہانوں ایویں دیاں ویڈیو، پنجابی دے اکھان، پنجابی زبان the culture تے پرانے بزرگاں، صوفیاں دے کلام تے بڑیاں شیواں ہور ایہہ تہانوں اس چینل توں ملدیاں رہن گیاں۔ بہت شکریہ۔